بابا جے اماں بغیر کھانا چنگا نہیں لگدا، جے اماں بغیر بستر چنگا نہیں لگدا، بابا جے اماں بغیر گھر چنگا نہیں لگدا۔ اساں سنیا ساڑی ماں وطن تے وال آئی ہے، وہ جوانوں ماتمی منو عظیم ممبر دی قسم ہے، بس دروہیں دھیاں میری عالیہ سین دیاں ٹور پئیاں، مام حسین دا محل دا دروازہ کراس کیتا نے، پہاڑ دے وزن دا مصائب دا جملہ ہی ات آکھڑیاں جتھا سید سجاد مٹی تے بہ کے رت بیٹھا روندا ہا۔ اللہ گواہ سجے ڈٹھے نے وت کھبے ڈٹھے نے، ایویں سجاد والے پاسے دیکھ کے آدن سجاد اے دسا انہاں دے چوں ساڈی ماں عالیہ کیڑی ہے؟ شاباش بھلا ہونے یار، علی دیاں دھیاں تواڈے تے راضی ہوون، اینج اجڑ کے ولی ہئی علی دی دی سکے بھرائی نہیں سنجاتا، سکیاں دھیاں ہی پوچھ دیاں کھڑیاں ہیں، سجاد دسا انہاں دے چوں ساڈی ماں عالیہ کیڑی ہے؟ سجاد دی رت ودھ پئی ہیں، انگل دا اشارہ کر کے آدن او سامنے جڑی مٹی دے بہ کے روندی بیٹھی ہے ایشا تواری ماں ہے، ماں دے سامنے آ کھڑیاں صبح تو گھن کے شام تک اسے انتظار دے وچ ہونے کربلا آلے کو رون بس کرے سی، اما سا کو جھولی دے چبلے سی، شادیاں چوٹیاں چومسی، شاہ کو پیار کرے سی، شاہ کو کوفہ و شام دے حال لے سی، میں نو عزت ممبر دی قسم ہیک دی نہیں 16 دی انتظار دے چھ گزر گئے، صبح کو آوے نا شام کو واپس والنے نا 16 دی قیامت دا ابھرے، چھوٹی بھیڑ وڈی بھیڑ کو آدھی آج میں اماں دی جھولی چھ زوری نال باندھیا، جدہ میں زوری نال باشا اماں میں نال پیاری کرے سی، میں کو کوفہ و شام دے حالات دے سی، وہ جوانو مادمی منو عزت ممبر دی قسم جدن مام حسین دی حویلی دے اندر آئین، ماں دے سامنے آئین چھوٹی دھی میری عالیہ سین دی، ماں دی جھولی دے زوری نالا کے بہ گئی ہے، نوے نکیاں نکیاں بھئی ماں دے گلی چپائین، ماں دے دوتے کھن گئی ہے، آدھی اماں اللہ دے نا دوتے میرو دیکھ تیرے بغیر میں کو کھانا چنگا نہیں لگدا، جی بابا میں بسم اللہ کرا میں لکھواریا کہا، اماں تیرے بغیر کھانا چنگا نہیں لگدا، اماں تیرے بغیر بستر چنگا نہیں لگدا، اماں دسانا مام حسین تیرا ضربہ دے نال کیویں کٹھے، اصغر کو تیر کیویں لگے، قاسم دے ٹکڑے کیویں تھین، میں نو عزت ممبر دی قسم دھی نال پیار کیا لیکن نہیں جھولی جو چاہیا سی مٹی تے بلائیں سی، آدھی میری دھی میری وڈی مجبوری ہے، نکے نکے ہاتھ جوڑ گئے، اماں آدھی نہ کربلا ہے نہ کوفہ ہے نہ شام ہے، ود مجبوری کیڑی آئی، بی بی آدھی میری مجبوری دیکھنی آئی، او سامنے دیکھ اصغر دی ماں دھوپ دودھ بیٹھی ہے، میں تے کو جھولی جپاوا متا حکوم دا اصغر یاد آونجے، جیڑی آکے او میرا بولی نہ بولے نہ بچڑا، متا حکوم معصومہ یاد آونجے، جے کو زندان دے وچ جیڑی دنیا تو ٹور گئی آئی، وہ جے کو شام دے غریبان دے قبرستان، جی بابا میں بسم اللہ کرا میں لکھواری آکھا، 16 نی ماں کو ملنا دیا رہی ہے، صداروانی قیامت اوبرے جناب عبداللہ پوچھ دین ماں کو ملن جو ہے نہیں ہمیں، ماں مل دیئے یا کوئی نہ ودی تا چوپ رہی ہے، چھوٹی دے کے آنے بابا ایسا ماں کو ملن وے نہیں آئے، اماں جیندی تولائی ہے، لیکن روح کربلا جی بابا اللہ تیری عبادت قبول فرماوے، اماں جیندی تولائی ہے لیکن روح کربلا رکھائی ہے، کہیں ویلے اکبر کو رونی ہے، کہیں ویلے مام حسین کو رونی ہے، کہیں ویلے مام عباس کو رونی ہے، جناب عبداللہ دیکھ کے فرمینن میریاں دھیاں میں ہونے پیغام بھیجنا ہونے گھر توری ماں ویسی او جوانا او ماتمیوں میں نو رب اکبر دی قسم دیگر دا ویلائی علی دی دھی پیکی حویلی تو ساوری حویلی آئی ہے، جناب عبداللہ فرمینن چاچے جائی میرا سلام ہوئی، بی بی نے سلام نہ جواب دیتے، جناب عبداللہ فرمینن تیرے اکبر دے ودے ارمانین، تیرے بھراوان دے ودے ارمانین، بی بی دے کے آدھے اون تے محمد بابا تیری جوڑی دے ودے ارمانین، جوڑی سلام بیرینی آوی، جناب عبداللہ فرمینن اون تے
محمد امنی خالی سلام نہ کر اوے سلام کر جی میں کو پترا سلام کی دائی ہون علی دی دی متے تے ہاتھ رکھین جناب عبداللہ نے کسنیاں تے رسیاں دے نشان ڈٹھین او جوین کر گیا دے ہون پاک لگے تو قید ہوئی آدھے تو بازار گئی اور تو شرابی نال بلے نہیں رہی اللہ لعنت اللہ علی قوم ظالمین. ماشاءاللہ جزاک اللہ.